اچھا یار، اسلامیہ یونیورسٹی بھاولپور کے بارے میں ایک ویڈیو ویکھدا پیا میں، میرا دل نہیں کرتا اس ٹاپک تے میں گفتگو کراں، کیونکہ بعض دفعہ لالا منہ چوں کوئی چنگے الفاظ کڈدا جے دے خمیازے مینوں نیٹ تے بھگتنے پوندے، لیکن مینوں ارمان لگیا میں کہ چل محتاط الفاظ تنویر ویڈیو پا دے میری جان دے ٹوٹیا۔ نا ویکھ لو جی، اسلامیہ یونیورسٹی بھاولپور تے اسلام دی الف تک نظر نہیں آئی اس ادارے دے وچ، اور میں حیران ہونا اس گل تے کہ جڑیاں چلو بیچاریاں بلیک میل ہو گئیاں، وہ تو بلیک میل ہو گئیاں، تے جڑیاں اس کام تو دور ہیں یا قسمت نال بچ گئیاں، یار بدنام تو وہ بھی ہو گئیاں، انہاں دا قصور ہی ہے کہ اس یونیورسٹی چوں پڑھدیاں ہیں، انہاں دے ماں پیو واسطے بھی توہین دی گل بن گئی ہے۔ تے نا ویکھ لو جی، اسلامی جمہوریہ پاکستان اللہ کے رازوں میں سے ایک راز تے قیامت تک قائم رہنے والا ملک، سانو میٹھیاں گولیاں کھوائیاں گئیاں، جنہاں لوگاں نے 800 سال تک مسلمانوں نے اس دنیا تے حکومت کیتی۔ جی اگر انہاں دی حکومتاں نہیں رہیاں تو تساں کیڑے رازاں جو راز ہو؟ اے پوری کائنات اللہ دے ایک رازاں جو راز ہے، سانو بے وقوف بنایا گیا خدا دی قسم ہے۔ کدے گئیاں عدالتاں تھانے کچہریاں صرف FIR تے گل کھلوتی، حکومت خاموش، ہر پاسے کوئی رولا نہیں، یہ نیٹ تے ہی حال پا کے اساں لوگ بیٹھے ہیں۔ تے آٹا لاون جو کہ انہاں کول پیسے کوئی نہیں، اللہ کے رازوں میں سے ایک راز بنے بیٹھن۔ ایک ٹائم اپنے وقت کا انتظار کرو، سکی نال سینی سڑنی ہے خدا دی قسم ہے۔ اگر یہ اعمال رہ گئے، ایک دن پاکستان نو رب عبرت دا نشان بنا دے سی، اور خدا دی قسم ہے لوگ پاکستان دی مثال دے سن کہ اس دنیا دے اوتے کرۂ ارض دے اوتے ایک قوم پاکستان بنی ہے جڑی اپنے عبرت نو پہنچ گئی، اور او دی وجہ ساڈے اپنے اعمال حسن۔ میرے اگر الفاظ تو برے لگے ہون، میری جان دے ٹوٹے او دی معذرت ہوگی، لیکن بس لالے سڑ کے ویڈیو پائیے تو سکے پورے دل نال پائیے۔ آئی لو یو ہو گئے انہاں لوگاں نال، انہاں ماں پیو نال جڑے اپنی بچیاں نوں اتھے پڑھیندے پن۔ پریشانی نہ لو، عزو منتشا و تذل منتشا، بے شک عزتاں اور ذلتاں میرے پروردگار دے ہاتھ چن۔ اللہ تواڈیاں بچیاں دے پردے سلامت رکھے، جڑے بندے اس کام وچ ملوث ہیں انشاءاللہ تعالی اللہ دی ذات دنیا دے اوتے اور بہت جلد انہاں نوں دا رزلٹ بھی دکھا دے سی۔